اللہ الرحمن الرحیم۔ حضرت سیدنا عدی بن حاتم رضی اللہ تعالی عنہ آپ دے اسلام لیاون دا واقعہ اس دے وچ کچھ سبق بھی نے ساڈے واسطے۔ حضرت سیدنا عدی بن حاتم رضی اللہ تعالی عنہ اے اپنے قبیلے دے سردار سی۔ انہاں دے بارے گفتگو ہون لگی کہ اگر عدی بن حاتم اسلام قبول کر لین مسلماناں نوں اور عرب دے لوگاں نوں بہت بڑی عزت مل جائے گی۔ جس وقت حضرت عدی بن حاتم نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ مدینہ منورہ حاضر ہوئے تو نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا، اے عدی یا عدیو اسلم تسلم، اسلام قبول کر لو سلامتی پا جاؤ گے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے 3 باری جملہ دہرایا، اے عدی اسلام قبول کر لو سلامتی پا جاؤ گے، اے عدی اسلام قبول کر لو سلامتی پا جاؤ گے۔ حضرت عدی بن حاتم کہندے نے میں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ عرض کیتی، یا رسول اللہ میں تے پہلے ہی ایک دین تے قائم ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جواب وچ ارشاد فرمایا، انا اعلم بدینک منک، میں تیرے نالوں تیرے دین دے معاملات نوں زیادہ جاننا۔ نال ہی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ میں تیرے نالوں تیرے دین نوں زیادہ جاننا۔ تے انہوں نے عرض کیتی، کیا آپ بھی میرے نالوں زیادہ میرے دین نوں جان دیو؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، کیوں نہیں، میں تیرے نالوں تیرے دین نوں زیادہ جاننا۔ تیرا مذہب تیرا دین رکوسیہ نہیں سی؟ انہاں جواب وچ عرض کیتی، ہاں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تو جس دین وچ آئے تساں رکوسیہ وچوں آئے ہو تے تہاڈی حالت یہ سی کہ اپنی قوم دا چھتائی مال دا حصہ غنیمت دا وہ کھا جاندے ہو۔ تہاڈی قوم نوں جو مال غنیمت ملدا سی او دے وچ بھی چوتھا حصہ کھا جاندے ہو۔ انہاں عرض کیتی، یا رسول اللہ گل تے انج ہی ہے۔ تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حالانکہ تہاڈے دین وچ بھی حلال نہیں سی کسے دا مال اس طریقے نہ کھانا۔ جس وقت یہ گلاں ہوئیاں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے کچھ اور گلاں کیتیاں، اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دی طرف جھکے، لیکن یہ اسلام قبول کرن وچ ڈگمگا رہے سی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جواب وچ ارشاد فرمایا، اے عدی بن حاتم مینوں پتہ ہے کہ تو اسلام قبول کرنے وچ کیوں شک دے شکار ہیں، کیڑی چیز رکاوٹ ہے جڑی تینوں اسلام نہیں قبول کرن دے رہی؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے عدی تیرا اے گمان ہے نا کہ جڑے اس دین دے پیروکار لوگ نے جنہ میرے تے ایمان لین دا ہے وہ کمزور لوگ نے، سردار لوگ نہیں ہیں۔ مثلا حضرت بلال حبشی، حضرت صہیب رومی، حضرت سلمان فارسی، اس طرح دے جڑے صحابہ کرام نے سارے مالی لحاظ نال کمزور نے، کوئی بظاہراً
خاندانی وجاہت یا اس تو علاوہ سرداری انہاں کولے کوئی نہیں ہے تے تیرا یہی خیال ہے کہ یہ منن والے تے کمزور نے جنہاں نو عرب والیاں بھی قبول نہیں کیتا۔ جس وقت یہ چیز نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمائی تے نال ہی فرمایا یا عدی حل رأیت الحیرۃ، اے عدی تم مقام حیرہ ویکھیا ہے؟ ایک کوفہ دے اندر ایک بستی سی، کوفہ شہر دے قریب ایک بستی سی۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے جس وقت ارشاد فرمایا تے حضرت عدی بن حاتم کہنے لگے لم آراہا، میں نہیں ویکھی۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے جس وقت یہ انہاں دی گل سنی تے انہاں نال ہی عرض کیتی وقد انبئت عنہا، لیکن اس بارے میں سنیا ہے وے ویکھی کوئی نہیں، بستی دے بارے سنیا ہے وے ویکھی کوئی نہیں۔ اگے کی ہویا ہے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا فَإِن طَالَتْ بِكَ حَيَاةٌ لَتَرَيَنَّ الظَّعِينَةَ تَرْتَجِلُ من الحیرۃ حتی تطوف بالکعبۃ لا تخاف احدا الا اللہ قلت فیما بینی و بین نفسی فعین دعار طی الذین قد سعروا البلاد ولئن طالت بک حیاۃ لتفتحن کنوز کسریٰ قلت کسریٰ بن ہرمز قال کسریٰ بن ہرمز ولئن طالت بک حیاۃ لترین الرجل یخرج ملء کفہ من ذہب او فضۃ یطلب من یقبلہ منہ فلا یجد احدا یقبلہ منہ او کما قال علیہ الصلاۃ والسلام۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا اگر تیری زندگی لمبی ہوئی نا تے تو ویکھیں گا کہ ہودج دے اندر ایک عورت اکیلی مقام ہیرا تو سفر کرے گی، کوفے شہر والی سائڈ تو سفر کرے گی، اپنی سواری دے پالان وچ بیٹھی ہوئے گی اور مکہ پہنچ کے کعبہ دا طواف کرے گی تے انہوں اللہ تو علاوہ کسے دا خوف نہیں ہوئے گا۔ مطلب کی ہے کہ انہوں کسے قسم دا رستے دا خوف نہیں۔ حضرت عدی بن حاتم کہندے نے میں اپنے دل وچ حیرت نال کیا پھر تے قبیلہ طے دے انہاں ڈاکواں دا کی بنے گا جنہاں شہراں نو تباہ کر دیتا ہے تے فساد دی اگ وچ سلگا کے رکھیے کہ وہ تے ہر چیز نو لٹ لیندے نے تے اس عورت نو انہاں دا بھی ڈر نہیں ہوئے گا۔ لیکن کہنے نبی کریم علیہ السلام نے فرمایا اگر تم مزید کچھ دن زندہ رہی ہو نا تے کسریٰ دے خزانے تواڈے تے کھل جان گے۔ میں حیرت وچ بول پیا کسریٰ بن ہرمز جڑا ایران دا بادشاہ ہے کسریٰ، نبی کریم علیہ السلام نے فرمایا ہاں کسریٰ بن ہرمز دے، اور اگر نبی کریم علیہ السلام نے فرمایا تساں پھر مزید کچھ دن زندہ رہے تو یہ بھی ویکھو گے ایک شخص اپنے ہاتھ دے اندر سونا چاندی لے کے نکلے گا، وہ کسی ایسے آدمی دی تلاش وچ ہوئے گا جیڑا اودے کول بطور زکوٰۃ قبول کر لے، لیکن اودے کولے کوئی ایسا آدمی دستیاب نہیں انہوں ہوئے گا جیڑا اودے کولوں او سونا چاندی بطور زکوٰۃ قبول کر لے، یعنی زکوٰۃ دینے والا زکوٰۃ لے کے نکلے گا میں کسی ضرورت مند نو دے آواں، اگے بندے اتنے مالدار ہو چکے ہوں گے انہوں ضرورت مند لبے گا کوئی نہیں۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے یہ چیزاں بیان فرمائیاں تے اے واقعات مختلف دوراں وچ گزر چکے نے۔ حضرت عدی بن حاتم بیان کردے نے کہ میں خود اپنی اکھاں نال ہودج وچ بیٹھی پھر ایک اکیلی عورت نو ویکھیا جڑی مقام ہیرا تو سفر واسطے نکلی سی تے مکہ مکرمہ پہنچ کے انہیں کعبے دا طواف کیتا تے اللہ تو علاوہ انہوں کسے دا بھی یعنی ڈاکواں وغیرہ دا رستے چ کوئی خوف نہیں سی۔ نمبر 2 پھر کہندے نے میں خود انہاں مجاہدین دی جماعت وچ شریک سی جنہاں جا کے کسریٰ بن ہرمز دے علاقے چ جہاد کیتا اور انہاں نو فتح ہوئی اور فتح دے طور تے جڑے خزانے ملے سن
وہ کسرا بادشاہ دے خزانے سن۔ لیکن فرماندے نے اگر نبی کریم علیہ السلام نے فرمایا سی کہ تو کچھ اور دن زندہ رہیوں تے ویکھ لویں گا کہ ایک شخص اپنے ہاتھ وچ زکوٰۃ والا سونا چاندی لے کے نکلے گا لیکن انہوں لینے والا کوئی نہیں ہوئے گا۔ کہندے نے کہ اے میری زندگی وچ نہیں آ سکیا، تے اے واقعہ کس دی زندگی چ آیا سی؟ اے واقعہ کس دی زندگی چ آیا سی؟ حضرت عمر بن عبد العزیز رضی اللہ تعالیٰ عنہ دے دور وچ جس وقت زکوٰۃ اکٹھی ہوئی تے 8 صوبیاں دی زکوٰۃ تے اکٹھی کر لی حکومت وقت نے شرعی تقاضیاں دے مطابق۔ اگو شرعی تقاضیاں دے مطابق جتھے جمع کرانی سی ضرورت منداں نوں ضرورت مند ہی اگے نہیں لبے سن۔ 8 صوبیاں دی زکوٰۃ واپس آ گئی سی۔ اس دور وچ کوئی بندہ پھر بھکھا نہیں سی، لیکن وہ بھکھا کیوں نہیں سی؟ وہ دی وجہ بھی سی کہ حضرت عمر بن عبد العزیز نے جڑا عرصہ حکومت کیتی سی وہ دے چنا عدل و انصاف دی مثال قائم کر دیتی سی۔ ایک رتی برابر قومی خزانے وچ انہوں نے غفلت نہ خود برتی ہے نہ کسی نے برتن دیتی ہے۔ وقت دا بادشاہ ہوئے تے موقع آ جے عید دا قریب تے مہینہ یہ کچھ دن بعد ختم ہونا ہے، درمیان مہینے وچ آ گئی عید تے آپ دیاں بیٹیاں نے شہزادیاں نے کہا کہ ساڈیاں سہیلیاں وغیرہ عید تے کپڑے لینے تے سانوں بھی لے دو۔ آپ کو اسے پیسے نہیں سن، آپ نے جڑا وزیر خزانہ بنایا سی اس وقت اس نو جا کے کہا کہ مینوں وقت تو پہلے تنخواہ دے دے۔ انہیں کیا تساں لکھ دو کہ تساں اس وقت تک جدن تک تہاڈا مہینہ پورا ہونا ہے تو پھر تنخواہ لبنی سی، زندہ بھی رہنا ہے کہ نہیں۔ آپ دی گل سمجھ گئے، آپ فرمایا نہیں رہن دے۔ اپنی شہزادیاں نو کیا کہ جڑے کپڑے پہلے نے انہاں نو ہی پہننا جے، کہ عمر اے نہیں اتھے لکھ کے دے سکدا کہ میں اس دن تک زندہ رہاں گا جدن تک میرا مہینہ پورا آئے گا۔ میرے وزیر خزانہ منو کیا پیسے تے لے جاؤ اگر لینے نے، لیکن گارنٹی دے جو ادن تک زندہ رہو گے تاکہ وہ آٹومیٹک تنخواہ کٹ لی جائے۔ جس وقت اس طرح دے حکمران آئے سن تو پھر اسلام نو غلبہ ملیا سی۔ لیکن اے نبی کریم علیہ السلام نے جڑا میرا دسن دا مقصد ہے، حضرت عدی بن حاتم دے ذہن وچ ایک شک سی کہ نبی کریم علیہ السلام تے جنہاں ایمان لیاندا وہ کمزور لوگ نے مالی لحاظ نال، تے اساں اس دین نو کیوں قبول کریے جنہیں لوکاں نو کمزور رکھنا ہے۔ نبی کریم علیہ السلام نے انہاں دی ہمت بندائی، اور کیونکہ نبی کریم علیہ السلام ہمیشہ سچ بول دے نے، آپ انہوں صادق اور امین تے کافراں بھی منیا سی۔ خود کافراں نے قریش دیاں نے کیا وے ما جربنا علیکا الا صدقا، کہ اساں جدن بھی نبی کریم علیہ السلام نو آزمایا آپ نو سچا پایا ہے۔ انہوں نے اپنی زبان تو کیا سی کہ اے عدی بن حاتم تو ایک اسلام دا او بھی زمانہ ویکھیں گا کہ جس دے وچ عورت آئے گی مقام ہیرا تو مکہ مکرمہ پہنچے گی، طواف بیت اللہ دا کرے گی، لیکن کسے ڈاکو دا خطرہ نہیں ہوئے گا، کیونکہ ڈاکے اور چوریاں اس وقت ہی ہوندیاں نے جس وقت غربت ہوئے۔ نمبر 2 کہ تو یہ بھی دیکھیں گا کہ جڑیاں پاوراں نے اسلام نال ٹکر لئی انہاں ٹکڑے ٹکڑے ہو جانا ہے۔ تو کسرا سی ایران دا بادشاہ، اور پھر آپ نے بھی فرمایا کہ اسلام اتنا امیر کر دے گا قوم نو، اتنا امیر کر دے گا جس ویلے قوم دیانتدار ہوئے گی، رحمت اتنی اترے گی کہ زکوٰۃ دینے والے ہون گے بندے لیکن لینے والا کوئی نہیں لبے گا۔ جس وقت نبی کریم علیہ السلام دے جملے سنے تے انہاں دے دل وچ یقین دی کیفیت پیدا ہوئی تے حضرت عدی بن حاتم نے اسلام قبول کر لیا سی۔ اج سانو مسلماناں نو یقین دی کیفیت کمزور کر دیتی اسی اپنی۔ مثلا کسی نو کبھی ہے نا دین دی تعلیم لے لو، بندے کہندے جی بچے کھان گے کتھوں، جب کہ اللہ تبارک و تعالیٰ دے قرآن وچ اللہ نے فرمایا جتھے کہ اے لوگو اپنی اولاد نو اپنی ہتھاں نال قتل نہ کرو بھوک دے ڈر تو، کیوں؟ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا انہاں دا بھی رازق میں ہاں تے تہاڈا بھی رازق میں ہاں،
انہوں نے بھی رزق میں دینا ہے، تمہیں بھی رزق میں دینا ہے۔ لیکن مسلمان دا اتنا موجودہ الا ماشاءاللہ دور وچ یقین کمزور ہو گیا ہے کہ پرندے نو یقین ہے میں صبح گھونسلے تو نکلنا ہے تے شام نو میں پیٹ بھر کے آ جانا ہے، لیکن مسلمان کی ہے کروڑاں ارباں اکٹھے کر کے پھر بھی سکون بھی نہیں، اور یقین یہ بھی نہیں کہ ساڈے کروڑاں ساڈی اولاد دے کم آ بھی جان دے، اساں انہاں دین دے پاسے تے لا جائیے نا۔ ایک بندہ کروڑاں وچ ارباں وچ وہ پھر بھی نہیں اولاد نو پڑھا رہا، وہ بھوکھی مرے گی۔ یہ مطلب ہے او دے دل وچ اسلام دی محبت کوئی نہیں، وہ صرف اور صرف مال و دولت دی کٹھی کرن دی ہرس اور لالچ نے اپنے دل وچ پیدا کر لی ہے۔ بالکل جی، بے شک۔ نہ قرآن دی تعلیم، نہ نبی کریم علیہ السلام دے فرمان دی تعلیم، اور جڑی دنیاوی تعلیم دیتی بھی جا رہی اولاداں نو، او دے وچ بھی اولاداں کوئی نہیں کسے پاسے لگیاں۔ جس کو کوئی چیز سن لو انہوں کوئی نہیں آمنی۔ میں پیچھے جب کچھ بچیاں کو چیزاں پوچھیاں سکول دے متعلقہ، کچھ بھی نہیں کسے نو آیا۔ اصل مسئلہ جڑا ہے کہ او اے وے کہ جڑی تعلیم قرآن دی ہے، قرآن دے اندر تمام علوم رب نے جمع کر دیتے ہیں۔ بندہ قرآن نو پڑھے، سورہ دہر پڑھے، او دے چ انسان دی تخلیق دے مراحل ذکر ہوئے نے۔ بندہ اور قرآن دیاں صورتاں پڑھے تو بندے پتہ چلے گا فلانا علم تے اتھے پیا وے۔ حیاتیات دا علم، نباتات دا علم جو بھی نے وہ سارے قرآن دے اندر موجود نے۔ لیکن آ جا کے مسئلہ کی ہے، اگلے علم سیکھنے تے بڑی دور دی گل ہے، ہون دا مسلمان اے بھی نہیں سیکھنا گوارا کر رہا کہ میں قرآن صحیح طریقے نال پڑھ لواں۔ اللہ تبارک و تعالیٰ سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور یقین دی دولت نصیب فرمائے۔ جس وقت یقین دی دولت مل جاندی ہے تو اس وقت بندے نو کسے چیز دا خوف و خطر نہیں ہوندا۔ اس دی موجودہ زندہ مثال فلسطین دے مجاہدین نے، جنہاں نے بھروسہ اس چیز تے نہیں کیتا کہ ساڈے کولے تے اسلحہ تھوڑا ہے تے اگے اسرائیل یا دے نال جتنے ملک لگے نے وہ سارے اسلحے والے نے، انہاں بھروسہ اور یقین رب دی ذات تے کیتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ خود فرمایا سی جس وقت تسی میری ذات تے بھروسہ کر لو گے تو میں تواڈے قدم ثابت کر داں گا۔ تو انہاں دے قدم اللہ تبارک و تعالیٰ نے نہیں ڈگمگان دیتے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں مجاہدین دی مزید مدد فرمائے، نصرت فرمائے، اور سانو بھی یقین دی دولت نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔